ਹੁਣ ਅਗੋਂ ਹੁਣ ਸਜਾਦ ਗੱਲ ਆਈ ਇੱਥੇ ਕੁਰਾਨ ਨੇ ਆਖਿਆ ਰਸੂਲ ਦੇ ਚਾਣ ਨਾਲ ਕਿਬਲਾ ਬਦਲਿਆ ਐਸ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਰਸੂਲ ਦੇ ਚਾਣ ਨਾਲ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਹੁਣ ਤੂੰ ਕੁਰਾਨ ਨੂੰ ਮੰਨੇਗਾ ਕਿ ਇਹਨੂੰ ਮੰਨੇਗਾ ਇਹ ਦੱਸ ਕੁਰਾਨ ਠੀਕ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ ਅੱਲਾ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਅੱਲਾ ਹੁਣ ਇਹਨੇ ਜਿਹੜਾ ਲਿਖਿਆ ਫਿਰ ਕੂੜ ਮਾਰਿਆ ਨਾ ਝੂਠਾ ਨਾ ਅੱਲਾ ਖੁਸ਼ ਰੱਖਿਆ حضرت مولانا پروفیسر محمد سعید احمد ارسل صاحب ਹੁਣ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਗੱਲ ਦੱਸੋ ਅੜਾ ਤੁਸੀਂ ਰੌਲਾ ਪਾਉਂਦੇ ਸੋ ਤੇ ਰੌਲਾ ਪਾਉਣਾ ਚੰਗਾ ਸੀ ਯਾਰ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੰਦਾ ਕੰਮ ਕਰ ਜਾ ਉਹ ਚੰਗਾ ਹੁੰਦਾ ਇਸੇ ਵਾਸਤੇ ਕਹਿੰਦਾ ਗੁੱਸੇ ਨਾਲ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਬਣਦਾ ਲੜਾਈ ਨਾਲ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਕੰਮ ਬਣਦਾ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਦੇ ਰਾਹੀਂ ਫੈਜ਼ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦਾ ایس کتاب دے اندر لکھیا رسول کے چانے سے کچھ نہیں ہوتا جدکہ قرآن اللہ نے اپنے ایک نبی حضرت داؤد علیہ السلام دا شان سنایا اب ویکھو آ کیے لویا میں چاہے آ کے انہوں دورہ کر لا تو میرے کو تو دورہ نہیں ہوا تو اڑ جد کوئی بندہ ہوئے گا جنہوں کر لے گا انہوں دورہ ہیں کوئی نہیں نہیں ہو سکتا کوئی ہوئے سی پاور فل دورہ تے کر سکے گا انہوں بینڈ تے دے سکے گا پر انہوں اپنی مرضی نال موڑ نہیں سکے گا لیکن اللہ تعالیٰ دے ایک پیارے نبی جنہ دا نا ہے داؤد علیہ السلام اللہ نے انہاں دی شان بیان فرمائی وَأَلَنَّا لَهُ الْحَدِيد اساں لویا حضرت داؤد واسطے نرم کر دیتا اسی لوہے تو کوئی چیز بنانی ہوے نا ساڈے لوہار کی کردے نے پہلے انہوں اگ دے اندر گرم کردے نے پھر سٹا مار مار کے انہوں نویں شکل دیندے نے اللہ دے نبی حضرت دے داؤد علیہ الصلوۃ والسلام نو لویا گرم نہیں سی کرنا پیندا اونوں شکنجے دے اندر کسنا نہیں سی پیندا بس ہاتھ دے پوریاں دے نال جڑی مرضی شکل دے لیندے سن یارو داؤد علیہ السلام دی مرضی نال لویا نرم اگوں آئے سلیمان علیہ السلام اللہ نے انہاں نو پاور دتی رب فرماندا سخرنا لہ الريح تجری بی رُخَاءً حَيْثُ أَصَابَ اسا سلیمان واسطے ہوا کنٹرول وچ کر چھڈی ہوا کدے کنٹرول جو گئی اے حبیب خدا دے بارے لکھدا ہے رسول کے چاہنے سے کچھ نہیں ہوتا تے سلیمان علیہ السلام دے چاڑ نال ہوندا کی سی سخرنا لہ الریح اسی ہوا انہاں دے کنٹرول وچ کر چھڈی تجری بامرہ اے ہوا چلدی سلیمان علیہ السلام دے آرڈر نال سی اے قرآن نبیاں دیاں شاناں بیان کردا ہے آ کتاب آندی اے نبیاں دے پلے شے کوئی نہیں ہوں تھی دسو ایس کتاب نو مننا ہے یا ایس کتاب نو مننا ہے یا اللہ
داؤد علیہ السلام دی تو شان بیان کیتی ہے، سلیمان علیہ السلام دی شان بھی تو بیان کیتی ہے، تے رب العالمین تیرے محبوب دیاں پاورا کنیاں نے یا اللہ، انہاں دے کنٹرول کی کیتا ہی؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سخر لکم ما فی السماوات و ما فی الارض، زمین تے اسمان دے اندر جو کچھ بھی ہے ایسا سارے دا سارا تواڈے کنٹرول وچ کر چھڑیا ہے۔ اللہ یار سرگوتے دی اندر آ کے اللہ تعالی دے محبوب دی شان سنن والیو، اے وحبیاں دے گرو جی دی کتاب کہندی ہے رسول کے جانے سے کچھ نہیں ہوتا، تے رب دی کتاب فرماندی ہے سخر لکم ما فی السماوات و ما فی الارض، زمین تے اسمان دے وچکار جو کچھ بھی ہے سونیا اسا سارے دا سارا تیرے کنٹرول وچ فرما چھڑیا ہے۔ ہوں کہڑی کتاب نو مننا ہے؟ ایس نو کہ اللہ دی کتاب قرآن نو؟ آ جے اصل چکڑا، یا اللہ تو اپنے محبوب دی ہور شان سنا، آ کتاب دی اندی ہے رسول دی مرضی چلدی کوئی نہیں، یا اللہ تو فرما، فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء، سونے میری تعریف انج کر، میں تعریف اللہ دی ہے، کلام بھی اللہ دا ہے، لیکن رب اپنی گل بھی نہ سونے دی زبان چ سننا پسند کرتا ہے۔ فرمایا قل، سونے تو کہ اللہم مالک الملک، یا اللہ سارے ملک دا تو مالک، یا اللہ مشرق دا تو مالک، مغرب دا تو مالک، شمال دا تو مالک، جنوب دا یا اللہ تو مالک، زمین دا تو مالک، آسمان دا مولا تو مالک، یا اللہ جنت دا تو مالک، دوزخ دا تو مالک، پر یا اللہ تیری شان بھی ہے، تو کنجوس نہیں، تو بخیل نہیں، تیریاں شان نے تو دل ملک من تشا، یا اللہ اصل مالک تو ہے پر جنو جانا ہے اپنے اے سارے ملک دا بادشاہ بھی بنا دینا ہے۔ کی خیال ہے رب نے اپنے سارے ملک دا پھر کسے نو بادشاہ بنایا ہے کیوں نہیں؟ اچی ہور، اچی ہور، اچی تے کنو بنایا، کنو بنایا؟ میرے آقا دی زبان قرآن دی بہترین تفسیر ہے۔ سرکار فرماندے نے لی وزیران فی الارض و وزیر آیا فی السماء، میرے دو وزیر زمین تے نے تے دو ہی زمین دا آسمان دا جنت دا دوزخ دا تو مالک ہے، پر یا اللہ جنو چاہنا اے بادشاہ بنا وی دینا، کنو بنایا بادشاہ؟ مصطفیٰ پیارے نے فرمایا میرے دو وزیر زمین تے نے دو ہی آسمان تے نے، پتہ لگا اللہ نے زمین آسمان دا بادشاہ مصطفیٰ نو بنایا ہے۔